پچھلی عمرے کم نہ آون، سونف اجوائن ریڑاں۔ ایہہ صحیح گل اے جی۔ ہاں جی۔ آ گئی جوانی تے آیا بڈھیپا۔ ہائے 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 ہائے۔ گئی جوانی تے آیا گئی جوانی تے آیا بڈھیپا تے جاگ پئیاں ای سب پیڑاں۔ آہا، کیا بات۔ ہن نہیں ایتھے کم کردیاں محمد بخشا سلڈھ اجوائن ہریڑاں۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ ہاں۔ جوانی سر تے ہووے نا، بلے۔ لکڑاں وی بندہ کھادی جاوے تے اوہ سونے رنگیاں لگدیاں جاندیاں۔ ایویں گل اے۔ تے بڑھاپے دے وچ بندہ سونا وی کھاوے تے اوہ کم نہیں کردا۔ بابا جی، کیا بات۔ کیا بات۔ گل ایہہ آ، کلام اوہو ہی ہوندا اے۔ ہاں۔ بولدے نیں سارے۔ ہاں۔ ادا اے اپنی۔ ادا اپنو اپنی اے۔ یا کیا، کسے نے کسے ادا نال بولنا اے۔ کسے نے کسے ادا نال بولنا اے۔ اسیں تہاڈے ساریاں دی ادا نال بولنا اے۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ ٹھیک آ۔ بابا جی لٹی جاندے آ ایتھے۔ لوکاں واسطے دعا تاں کردے جے نا لوک، کوئی شادی دا ماریا، کوئی مصیبت دا ماریا۔ ایہہ مہاندائی دی گل، ایہہ صبح شام، ایہہ اللہ صبح وی ایہہ بات کری دی اے کہ پروردگار کہ توں وسیلہ بن جا، جیہڑے وچارے مسکین آدمی آ، جیہڑے کسے مجبوری دے وچ، اوہناں دی مجبوری دور کر دے۔ بالکل۔ یا اللہ پاک، جیہڑے کسے کاروبار توں مصروف اے، اللہ پاک اوہناں نوں کاروبار سوہنا دے دے۔ یا اللہ پاک، جیہڑے بے اولاد اے، اوہناں دے گھر صالح اولاد عطا کر دے۔ یا اللہ پاک، جنہاں دیاں جوان دھیاں ہیں بیٹھیاں، اوہناں نوں سوہنے سوہنے گھر دے رہی ہے۔ ایہہ توں مالک اے، خالق اے، رازق اے، صدقہ حسین لجپال دا ہے۔ اے مالکا، اسیں دعا کردے آں تے توں سارے تے نظر کرم کر دے اپنے رحمت دا صدقہ۔ یا سارے سنن والے، ایہہ چڑھدے وی لہندے وی، جنے بیلی ہیگے، سارے واسطے دعا کرنے آں۔ اسیں انشاءاللہ کردے رہاں گے، جنا چر ساڈے ساہ ہیگا، اسیں کردے رہاں گے۔ بابا جی، اج نا خصوصی تہاڈے نال میں گل کرن آیا۔ ہاں جی، ہاں جی، حکم کرو۔ ساڈے نا جوان ویر، ہاں جی، یا جیہڑے وچارے ویہلے بیٹھے نیں، ہاں جی، اوہ بڑے پریشان نیں۔ ہاں جی، ہاں جی۔ جنہاں دیاں بیویاں کوئی نہیں ہیگیاں۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ بندے نے فون کیتا، میریاں تن بیٹیاں نیں، بیوی کوئی نہیں ہیگی۔ ہاں۔ تے میرے واسطے بابا جی توں دعا کراؤ۔ اچھا، کوئی ایسا ٹوٹکا ہیگا بئی کوئی دسو ہاں بئی جیہڑا لیکھ چ کوئی میخ وجے، ہاں، تے اوہناں دی وی سیج ہری ہو جاوے۔ دیکھو، ایہہ کوئی اج ایسا کوئی ایہناں نوں وظیفہ دسو۔ جنہاں جنہاں دوستاں نوں، ہاں جی، کجھ بات ایسی اے کہ اوہ تسیں سمجھو گے تے تہاڈا اللہ پاک کم کر دے گا۔ ہاں، بالکل، بالکل۔ ہو پئی اے قرآن پاک دے وچ۔ ماشاءاللہ۔ 6ویں سپارے دے وچ۔ کیا بات ہے، کیا بات۔ یحبہم و یحبونہ اعزۃ علی المؤمنین اذلۃ علی الکافرین۔ اوہنے اینا کو حساب کار کرنا اپنے پیر مرشد دا حساب لے کے۔ ہاں۔ تے جیہڑا کم تسیں کہہ رہے او نا، ایہدا ہے محبت دا۔ ہاں۔ کسے دا وی کوئی رسیا ہووے تے یار، ایہہ اللہ دی ذات کبریا نے نشانیاں دتیاں ہوندیاں ہیں۔ ہور کی آکھدے جی؟ لو جی، بس ایہہ ٹوٹکا بڑا اج جنہوں جندی محبت نہیں نا ملدی پئی۔ ایہہ خاص طور تے آ اللہ پاک نے کرام جی دے وچ محبت واسطے جیہڑی بابے ہوراں دی طرفوں تحفہ تہاڈے واسطے۔ آہو۔ تے ایہدا کوئی بھیج دیو، تحفہ بھیج دیو، فون مار کے۔ تے کوئی تسیں وی تحفہ بھیجو۔ ہاں، بالکل جی۔ تے اللہ خیر کرے۔ دعا کرنے یار۔ بابا جی the number اسیں تہانوں دین لگے آں۔ بابا جی the number ہیگا 0303 4233824۔ کسے بندے نے رابطہ کرنا ہووے، کوئی معاملہ کسے نوں ہووے، دم درود دا، کسے نے دعا کروانی ہووے، نمبر تے رابطہ اوہ اس نمبر تے رابطہ کر کے بابا جی نوں اپنی گل دس سکدا اے تے انشاءاللہ بابا جی دعا وی۔ دیکھے، اک بات میری سن لو۔ ہاں جی۔ جیہڑی میں گل کرن لگا ہاں، جے تسیں اوہ غور نال سن لینا، ساڈیاں ساریاں دھیاں اے۔ ہاں۔ ایویں کوئی آکھی جاوے جی، ویکھو جی، میرا مقصد اے، میں جیہڑی ایویں کچھ نہیں کرنا جی، میں انج کر کے آیا تے میں تے ایہو جیہے کم جیہڑے آ، اوہدے واسطے مینوں نہ آکھنا تسیں بئی اسیں ایویں پیار ہی کرنا جی، آکھنا کچھ نہیں، تہاڈی مہربانی اے۔ ایہہ عزت آبرو دا سودا اے۔ کی خیال اے؟ ہر بیلی سجن دے، ہر سجن دے، ایہہ عزت آبرو دا سودا۔ اوہ گل کرنی چاہیدی اے جیہدے چ کوئی دنیا انج نہ کرے۔ ہیں؟ بڑی گل اے۔ بابا جی دی گل کرن دا مقصد ایہہ آ بئی کسے بندے نوں کوئی غلط فہمی نہ ہووے، غلط کم واسطے کوئی فون نہ کرے۔ کسے نے کوئی نیک کم کروانا اے، جائز کم اے، تے اوہدے واسطے فون کرے، اوہدے واسطے بابا جی دعا کرن، کیونکہ جیہڑے غلط کم نیں، اوہ غلط کم۔ کسے دے رس کے بیٹھی آ تے اسیں دعا کراں گے یار، ہاں؟ بالکل جی۔ کسے دا نہیں ہون ڈیا تاں دعا کراں گے یار، انج کر کے۔ بابا جی، کسے دیاں خوشیاں رس جان تے فیر؟ اوہ تے گل کردے آں، جے کسے دیاں خوشیاں رس جان تے دعا کراں گے نا، اللہ پاک اوہدیاں خوشیاں میل دے۔ واہ، واہ۔ ایہی دعا۔ لو جی، پنجاب سپیشل ساڈے سامنے موجود نیں۔ پنجاب دا بہت بڑا وڈا چینل اے۔ ایہناں دے چینل نوں تسیں سبسکرائب وی کرو، لائک شیئر وی کرو۔ اک دفعہ ایہہ بابا جی دا فیر نمبر دہران گے جی، 0303 4233824۔ 4233824۔ اس نمبر تے تسیں، بابا جی ساڈے محبوب سجن دا ایہہ نمبر اے تے تسیں ایہناں تے رابطہ کر سکدے او اور اوہ دعا کروانی اے کہ جیہڑی حق دی دعا اے۔ ہاں جی۔ تے جے پنجابی دے کوئی لفظی معنی تہانوں چاہیدے نیں تے ساڈے یونس ساقی صاحب نیں، ایہناں دا یونس ساقی آفیشل دے ناں توں چینل اے۔ ماشاءاللہ پنجابی تے بڑا ایہناں نوں عبور اے۔ تے تسیں پنجابی دا کوئی وی ایہناں کول ٹرانسلیشن کروا سکدے جی۔ بڑی مہربانی۔ دیکھو نا، تہانوں اسے گل دے نال چلو اک کلام میں سید واسطے دا سنا جاواں۔ اوہ کی سمجھاؤندا سانوں، اک گل، ساری کائنات نوں اک گل سمجھا گیا۔ دھیاں جواناں نوں وی سمجھا گیا، جیہڑے پتر جوان نیں اوہناں نوں وی سمجھا گیا۔ گل ایہہ بڑے پائیدار دی اے۔ اپنا ساریاں دا مالک اتے آ۔ بے شک، بے شک۔ ہیر دی ماں دا ناں کی اے؟ ملکی۔ جسلے 16 سال دی ہیر ہوئی نا، کیا؟ تے ہیر نے کندھ اتوں دی کر کے ویکھیا نا، تے ماں نوں پتہ لگ گیا کہ میری دھی جوان ہو گئی۔ واہ واہ۔ ملکی ہن اپنی دھی نوں سمجھاؤندی ہیر نوں، پوری کائنات نوں سمجھا گیا میرا پیر۔ واہ واہ۔ ہیں؟ کیا بات۔ اوہ کیویں سمجھاؤندی اے؟ ملکی ہیر نوں آکھدی، نی سمجھ کڑیے۔ ہائے ہائے۔ کیا بات، کیا بات۔ واہ واہ۔ ملکی ہیر نوں آکھدی، نی سمجھ کڑیے، گلاں کرنی اے زور تگانیاں نی۔ نی کرن ماپیاں نال جواب ساویں، دھیاں اوہ نہ ہون سیانیاں نی۔ واہ بابا جی، کیا بات۔ زندہ باد۔ ایہہ ساؤ زادیاں دا چالا پکڑ دھیے، ساؤاں والا۔ ہاں، نیک بات۔ ساؤ زادیاں دا چالا پکڑ دھیے، نی توبہ کرن تیتھوں کملیانیاں نی، تیریاں عادتاں، تیریاں شرارتاں ویکھ کے نوکرانیاں تیریاں توبہ توبہ کردیاں۔ آہا، کیا بات، کیا بات۔ نی توبہ کرن تیتھوں کملیانیاں نی۔ نی ہیرے سمجھ، نی ہیرے سمجھ نہ ہو نادان بچی، لجاں ساڈیاں رکھ کھانیاں نی۔ ایہہ شرع نبی رسول دا توں ویکھ مسئلہ۔ ہاں۔ شرع نبی رسول دا ویکھ مسئلہ۔ توں ویکھ مسئلہ نی، آکاں دوزخاں وچ چلکانیاں نی۔ نی کریں نت مطالعہ علم دا توں، گلاں جاہلاں نوں سمجھانیاں نی۔ تیرے طور وچوں ایہو ای دسدا اے۔ نی تیرے طور وچوں ایہو دسدا اے۔ ایہو ای دسدا اے۔ نی لیکاں جھنگ سیالاں نوں لانیاں نی۔ نی متی دتیاں باجھ نہیں آؤندیاں، وارث شاہ اوہ جیہڑیاں رہنیاں نی۔ ہائے ہائے ہائے، متی دتیاں باجھ نہ آندیاں نی، وارث شاہ نے جیہڑیاں رہنیاں نی۔ کیا بات ہے بابا جی۔ کیا بات ہے بابا جی۔ کیا شعر سنایا میرے دوستاں نوں، میرے ویورز وغیرہ۔ تے اس واسطے لو جی، ویڈیو نوں لائک تے شیئر وی کریا کرو یار۔ اینی محنت نال اسیں بابا جی دیاں منتاں کری دیاں، بابا جی آہندے نیں یار کیوں تنگ کردے جی مینوں بڈھے بندے نوں، تسیں دعاواں لیا کرو، تسیں نہ ویڈیو بنایا کرو۔ اسیں آہنے چلو ساڈے ویکھن والے جیہڑے دوست نیں، اوہ وی ویکھ کے تے خوش ہوندے نیں، سیداں دا کلام سندے نیں۔ ایہنوں شیئر کرو، چینل نوں سبسکرائب تے کر لو یار، اجے تک تسیں نہیں کیتا، دسو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔